محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قل للمؤمنین یغضوا من ابصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. اور لاتعداد آن گن درود اور سلام امام الانبیاء سرچشمہ رشد و ہدیٰ منبع رحم و زکاة حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی تے اللہ پاک ساڈے سارے والوں درود پاک کرتا اور تواڈی سب دی اس مقام تے اللہ حاضری شرف قبولیت نال نواز. پریشان نہ ہویا کرو کہ مولی صاحب آئے نے نہیں آئے. تسی اللہ دے گھر دے اندر بیٹھے ہو
الحمدللہ بڑے پیارے انداز نال حضرت قاری صاحب بیان فرما رہے سن. جو بھی خطیب آئے انہیں رب دا قرآن ہی سنانا ہے، نبی دا فرمان ہی سنانا ہے. اور صحیح بخاری دی میں اکثر حدیث جو ہے بیان کیتا کرنا. رب العالمین اگے دعائے اللہ سانو سب نو جنت دا مالک بنائے. آمنہ دلال علیہ السلام فرماندے نے کہ جنت دے اندر جنتی دل دے اندر آرزو رکھن گے، تمنا رکھن گے، انہاں نو حسرت رہے گی کاش کے فلاں جگہ سی دین دی محفل دے اندر پہنچے، دین دیاں گلاں سنیاں، اس محفل دا جڑا اللہ نے اجر تے ثواب جڑا درجہ دیتا ہے نا، اتنا زیادہ ہے کاش کے ساڑی ساری زندگی دین دیاں محفلہ اندر گزر. اس واسطے کالے نہ پیا کرو. تو انو کوئی ایتھے غیر اخلاقی باتاں کوئی نہیں سنا رہا، رب دا قرآن سنا رہا تے نبی دا فرمان سنا رہا. اللہ ساڑے علماء کرام دیاں کاوشاں اور محنتاں اور تساں احباب دا ایتھے مل بیٹھنا، مل بیٹھنا اللہ قبول و منظور فرمائے. تے ایک ہور مسئلہ میں بیان کر لگا. الحمدللہ سارے کتاب و سنت تے ایمان لے آن والے تے نبی دے فرمان نال محبت کرن والے نے یہ بھی صحیح بخاری دی حدیث پاک جے. آقا علیہ السلام کیونکہ منو جو سٹیج تو اشارہ ہویا میں اس حوالے نال حدیث پاک سنا کے بات انہوں اگے لجان دی کوشش کریں گا. میرے آقا درس ارشاد فرما رہے نے 3 بندے گزرے ہوں تے ماشاءاللہ ویکھو مسجد بڑی پیاری، اور میں یقین جانو رب دے گھر دے اندر بیٹھ کے یہ بات کر رہے ہیں کہ سفر اندر بھی اور جدوں بھی منو یاد آؤندا پونا والی تے میرے دل دیاں تھا گہرائیاں جو تواڈے واسطے دعاواں نکلدی. اللہ رب العالمین میری یہ تہاڈی محبت قبول و منظور فرمائے. ہوں تے مسجد بڑی آلہ بڑی پیاری بن گئی. کسے دور دے اندر ایسیاں مسجدہ بھی ہیں سن کہ جنہ دے بس چھوٹے جے حال اور کانیاں تے جناب چھت پہ تے باہر دی دیوار ہی کوئی نہیں، بیرونی دیوار کوئی نہیں. نبی پاک علیہ السلام درس ارشاد فرما رہے نے 3 بندے گزر رہے ہیں. میرے نبی دیاں نظرہ پہیاں. آقا علیہ السلام نے انہاں 3 دا حساب لایا، غور فرمایا، انہاں دی اٹھن بیٹھک دیکھی، چلنا پھرنا دیکھیا. حضور علیہ السلام فرماندے نے درس تو بعد سے آبا تو انہوں میں مثال دے لگا اللہ دی رحمت دی. 3 بندے گزر رہے سن. انہاں 3 دے وچوں ایک دے دل چ خیال آیا کہ حضور درس دے رہے نے، چلو میں حضور دی گفتگو سننا. وہ انج کام کردا ہے کہ ایک سائڈ تو ہو کے نا خطیب دے مدرس دے یعنی کہ حضور دے قریب آ کے بہ جانا. تے جیڑا دوسرا ہے وہ تے دل چ خیال ہے چلو میں بھی درس سننا، وہ جھکدا یا پیچھے بہ گیا پیچھے. جیڑا تیسرا ہے وہ دل چ خیال آیا وہ درس صحیح دے ہوندے نہیں، میرے خیال سے ٹر گیا. میرے آقا فرماندے نے جیڑا بندہ مدرس دے خطیب دے جتنا قریب آیا رب دی رحمت بھی وہ دے اُنا ہی قریب. تے جیڑا جھکدا رہا پیچھے ہی بیٹھا رہا، جنہ کو جھکدا رہا انہوں رب دی رحمت ملی ہے پر جھک ملی ہے پر تھوڑی ملی. تے جن نے اس محفل نو معمولی سمجھ گیا تے چلا گیا، رب العالمین دی رحمت بھی انہوں چھاڑ کے چلی گئی ہے. لہٰذا بار والو جڑے سجے کھبے کھڑے ہو نا، جنہ بھی ہو سکتا قریب آ جاؤ. میں حضور دا فرمان سنا دیتا ہے
تے نبی پاک تے درود بھیج لئیے محمد صلی اللہ علیہ وسلم، تاکہ اللہ دیاں رحمتاں جڑیاں نے او برسنا شروع ہو جان۔ اللہ اپنی رحمت دا سانو سارے انو اج حقدار بنا۔ اللہ والو، رب العالمین نے پیغمبر جیڑے بھی بھیجے نے، اللہ رب العالمین نے انہاں نو کائنات تو آلہ بنا، اور انہاں دے کردار دیاں بھی اللہ رب رحمان نے حفاظتہ کیتی آنے، تاکہ کوئی بھی بندہ انہاں دے کردار تے انگلی نہ اٹھا۔ نبی سارے کردار دے لحاظ نال آلہ، گفتار دے لحاظ نال آلہ، اعمال دے لحاظ نال آلہ۔ کوئی بھی نبی ایسا نہیں کہ جدے اخلاق دے اتے کسے انگلی اٹھائی ہوئے، دے جس دے اخلاق اتے کوئی انگلی اٹھائے، جدہ کریکٹر لوز ہوئے او نبی ہو سکدا نہیں، نبی ہو سکدا۔ اور جدیاں نظرہ اندر حیا نہ ہوئے، او کوئی بھی شریف آدمی نبی دے درکنار انہوں نیک بندہ مسلمان تصور نہیں کر سکدا۔ اللہ اللہ اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے، حیا والے پیغمبر، اور آپ نے انہاں امتیاں نو درس بھی دیتا ہے، پیغام بھی دیتا ہے، تے حیا دا دیتا ہے، شرم و حیا دا درس دیتا ہے۔ اب دیکھو پچھلے دنوں دن گزرے آئے کہ 14 فروری ایک دن گزرے ہے، اور اسلامی نقطہ نظر دے نال بے حیائی تے بغیرتی دا دن، کہ یورپ دے دلدادہ اور دین تو بیزار لوگ کہ جنہ دے اندر کوئی غیرت دا مادہ نہیں، میرے نبی نے غیرت مند مسلمان نو بنایا، غیرت دا درس دیتا ہے۔ صحابہ کرام تشریف فرمانے اور نبی پاک علیہ السلام دے ارد گرد بیٹھے نے، حضور علیہ السلام اینا دے اندر موجود نے، تشریف فرمانے۔ ایک پروانہ آیا، آکے عرض کردہ اللہ دے نبی علیہ السلام، آج میرے نال ایک عجیب گل ہوئی ہے، فلاں جڑا میرا ساتھی ہے نا، وہ آج ایویں گرم ہو گیا، عجیب جو دے منہ چوں میں الفاظ سنے نے۔ میرے آقا فرماندے نے کیڑے الفاظ سنے نے؟ اے محبوبہ، میں انہوں آکیا کہ اگر اس طرح ہوئے کہ تو اچانک گھر جائیں تے تیرے بستر تے جتھے تیری بیوی بیٹھی ایک قریب ایک غیر محرم بیٹھا ہو، تے تیرا کی انداز ہوئے؟ تے اے ایویں گرم ہو گیا، میں تے ایویں گل کیتی، آندہ ہے میں قتل کر دیاں گا، چھڑاں گا نہیں۔ تے اللہ دے نبی علیہ السلام ایڈا غصہ کر گیا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا او غیرت ماندے ہو کی ہے؟ غیرت ماندے؟ آقا فرماندے نے میں ساری کائنات نالوں زیادہ غیرت ماندہ تے میرے نالوں زیادہ اللہ غیرت ماندہ۔ میرے نبی نے سانو درس دیتا ہے، غیرت دا درس دیتا ہے، شرم و حیا دا درس دیتا ہے۔ اللہ اللہ اللہ، پیارے پیغمبر علیہ السلام نے غیرت مند بنایا، شرم و حیا والا امتی سانو بنایا ہے۔ اگر اسی شرم و حیا ختم کر دینے، اور میرے آقا فرماتے نے مومن دی خوشبو ہے شرم و حیا، انج سمجھو نا، آپ پھول لے تے پھول وچوں خوشبو نہ محسوس ہوئے تے او دی اہمیت ہوندی نہیں۔ شرم و حیا جڑی ہے نا، اے مومن دی خوشبو ہے، اے ختم ہو جائے تے گویا کہ بندے دا ایمان جڑا ہے او جناب متزلزل ہو جاندہ ہے۔ میرے آقا علیہ السلام نے بلکہ ایتھوں تک فرمایا ہے
کہ حیا شرم و حیا یہ مکمل ایمان ہے۔ اللہ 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 میرے پاک پیغمبر غیرت مند شرم و حیا دا درس دین والے اللہ اللہ اللہ، اور اسی طرح دیگر انبیاء کرام نے۔ ایک رب دا نبی ہے، اے نبی کون؟ اور نبی ہندہ ہی شرم و حیا والا ہے، نبی ہندہ ہی غیرت مند ہے۔ اے کون نے؟ جناب یوسف علیہ السلام، اللہ دے پیغمبر نے، جوان نے، خوبصورت نے۔ میرے آقا فرماتے نے رب العالمین نے نا ادھا حسن ایک پاسے ساری کائنات نو دیتا ہے تے ادھا حسن کلے یوسف پیغمبر علیہ السلام نو دیتا ہے۔ اے پیغمبر یوسف علیہ السلام بڑے خوبصورت نے۔ جس بی بی نے پالے ہے نا او دے ہی ارادے بدل گئے، او دے دل وچوں شرم و حیا دے جڑے پردے سن انہیں سارے اتار دیتے ہیں، دروازے بند کر لے، ہاں جی کوٹری دے اندر لے گئی ہے، دروازے بند کر دی جاندی ہے، اور پھر اوتھے جا کے دعوت کی دیندی ہے۔ اللہ رب العالمین نے قرآن دے اندر نقشہ کھینچے ہیں۔ اللہ رب العالمین فرماتے نے، فرمایا اللہ رب العالمین نے وَغَلَّقَتِ الْأَبْوَابِ وَقَالَتْ حَيْتَ لَكَ قَالَ مَعَاذَ اللَّهِ إِنَّهُ رَبِّي أَحْسَنَ مَثْوَايَ إِنَّهُ لَا يُفْلِحُ الظَّالِمُونَ۔ انہیں دروازے بند کر دیتے، دروازے بند کر دیتے، تے بی بی کہن لگی وے یوسف میرے وال تک دے پیغمبر حیا والا ہوندا ہے، اے دیاں نگاہاں دے اندر حیاواں ہوندیاں نے، پیغمبر دیاں نگاہاں دے اندر۔ حضرت یوسف علیہ السلام نو کی آندی ہے وے یوسف میرے وال تک، میرے وال ویکھتے سہی۔ میرے یوسف فرماندے نے معاذ اللہ، اللہ دی پناہ بی میں انہا کمہ والا نہیں ہوں۔ پیغمبر نو دعوت ملی ہے لیکن پیغمبر نے ویکھے آئی کوئی نہیں، ویکھے آئی کوئی نہیں، اور مومن دی صفت ہے نا۔ اللہ فرماتے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ مومن دیاں نگاہاں نیویاں ہوندیاں نے، مومن جڑا شرم و حیا والا ہوندا ہے۔ پیغمبر یوسف علیہ السلام نے انکار کر دیتا، کہن لگے بی بی میں نہ کما والا نہیں ہوں، بی بی تینوں پلیکھا لگ گئی۔ میرے یوسف پیغمبر علیہ السلام نے دوڑاں لگا دیتیاں، انہیں دروازے بند کیتے نے، کنڈیاں لائیں۔ میرے یوسف پیغمبر علیہ السلام دوڑ پہ نے، دروازے اپنے آپ ہی کھول دے جان دے نے۔ جیڑا بندہ برائی تو بچ جاندہ ہے، جیڑا بندہ برائی تو بچ جاندہ ہے، رب العالمین او دیاں مدداں کردہ ہے۔ میرے پیغمبر علیہ السلام شرم و حیات والا دین لے کے آئے، اور پیغمبر سارے ہی شرم و حیا والے ہوندے نے، غیرت والے ہوندے نے، غیرت مند ہوندے نے۔ اس واسطے جس دے اندر شرم و حیا نہیں، جس دے اندر غیرت نہیں، او نیک بندہ نہیں ہو سکتا۔ اللہ اللہ اللہ، میں اصل کسے نکتے تے جو تو آڈی کانفرنس دا عنوان ہے نا، اس تے اتے آستہ آستہ تو آنو لے ہونا چاہنا۔ اللہ اللہ اللہ، میرے پاک پیغمبر ایڈی شرم و حیا والے، ایڈی شرم و حیا والے میں بخاری دے اندر روایت موجود ہے۔ میری تیری امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماتیاں نے، نبی نے شرم و حیا والے، انہیں شرم و حیا والے کہ جویں کواری
بچی ہوندی ہے او کونے تے گھر دے اندر سائڈ تے بیٹھی رہندی ہے اینی شرم و حیا والی میرے نبی اس تو زیادہ شرم و حیا والے اللہ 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 میرے نبی دیاں نگاواں اٹھ دیاں ہی نہیں چکیاں ہی رہندیاں نگاواں میرے مصطفیٰ دیاں علیہ السلام میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ انہاں اکھیاں دیاں حفاظتاں کر لیندا میں آقا فرماندے نے تین بندے جیڑے نے تین اکھیاں جیڑیاں نے رب العالمین نے انہاں اکھیاں دے اتے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے میرے آقا فرماندے نے ایک او اکھ جیڑی غیر محرم وال تک دی نہیں آقا فرماندے نے ایک او اکھ جیڑی پہرا دیندی ہے رات نو مسلمانہ دے لشکر دا میرے آقا فرماندے نے علیہ السلام ایک او اکھ جیڑی اللہ رب العالمین تو ڈر کے رو پیندی اے تین اکھاں جیڑیاں نے تین اکھاں جیڑیاں نے اے ایسیاں نے اینا ہوتے جہنم دی آگ اللہ رب العالمین نے حرام قرار دے دیتی ہے اس واسطے جوانوں میرے آقا علیہ السلام نے جو سبق سنایا سکھایا او دیتے عمل کرنا میرے آقا غیرت مند بنان والے اور شرم و حیا دے پیکر اللہ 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 آقا علیہ السلام تشریف فرمانے میرے نبی علیہ السلام دی ایسا محفل لگی ایک پروانہ اٹھتا آندہ اللہ دے نبی علیہ السلام جی تواڈے نال گل کرنی سچے لوگ تو سچیاں گلاں کرن والے محبوبہ تواڈے نال گل کرنی ہے میرے آقا فرما دے نے کیڑی گل اللہ دے نبی جی جوان آدمیاں میں نمازاں بھی پڑھاں گا وعدہ تواڈے نال پکا اے محبوبہ میں روزے بھی رکھاں گا وعدہ تواڈے نال پکا اے اللہ دے نبی جی جہاد کرانگا زکاتاں دیاں گا وعدہ تو اڈے نال پکا اللہ دے نبی جی ایک کام دی اجازتاں دے دیو میرے آقا علیہ السلام فرما دے نے کیڑا کم کدیاں اجازتاں مانگنا سونیاں میں بدکاری کرنا چاہنا زنا کرنا چاہنا میں زنا تو بچ ہی نہیں سکتا اللہ میری توبہ صحابہ اکراموں دے کپڑے پھڑن صحابہ اکراموں دے منہ تے ہاتھ رکھن میرے نبی علیہ السلام فرما دے نے انہوں آن دیو میرے کو میرے آقا علیہ السلام نے قریب بلایا آقا فرما دے نے پروانیاں میں تیری ساری گل سمجھ گیا جوانوں توجہ نہ بات سنے آجے میرے آقا فرما دے نے میں تیری بات ساری سمجھ گیا میرے کول تے آجا نبی دے کول بیٹھ جاندہ میں آقا فرما دے نے گل سننا اگر تیری ہمشیرہ دے نال کوئی غلط کام دا ارادہ رکھے جس طرح تو ارادہ رکھے یا کسی عورت دے نال برائی کرندہ تیری ہمشیرہ دے نال کوئی اگر ارادہ رکھ دا منو دس تیرا کی رد عمل ہوئے گا محبوبہ میں مر جاگا میں مار دیاں گا اے ہو جیا کم میں برداشت نہیں کر سکتا کہ کوئی میری ہمشیرہ والا غلط ارادہ رکھے میرے آقا فرما دینے پروانیاں جیدے نال تو ارادہ کرنا چاہنا او بھی تے کسے دی ہمشیرہ ہوئے گی میرے نبی غیرت جگا رہے نے میرے نبی علیہ السلام فرماتے نے پروانیاں کیا تو پسند کرنا تیری بیٹی دے نال کوئی انج دا پروگرام کرے جو تو کسے دی بچی نال کرنا چاہنا محبوبہ نہیں مر سکنا میں اپنی زندگی دی اندر انج دا دن ویخ نہیں سکتا آقا علیہ السلام فرماتے نے جدے نال تو ارادہ رکھنا چاہنا وہ بھی تے کسے دی بیٹی ہوئے گی وہ بھی تے کسے دی ماں ہوئے گی وہ بھی تے کسے دی ہمشیرہ ہوئے گی میرے تیرے پاک پیغمبر علیہ السلام نو نالے رون لگ پہندہ نالے عرض کر ماشاءاللہ حضرت قاری صاحب تشریف لے آجو گے نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مولانا علامہ یاسین بلوچ صاحب نعرہ تکبیر یاسین بلوچ صاحب ماشاءاللہ حضرت تشریف لے آ چکے نے تے میں اختصار دے نال میرے سامنے تے ہن دلال شروع ہو رہے سن میں انشاءاللہ توڑا وقت زیادہ نہیں لواں گا
چند لمحے بس توجہ نال میری بات سماعت فرماؤ. میرے آقا علیہ الصلوۃ والسلام نو عرض کردا محبوبہ ساریاں گلاں سمجھ آ گئیاں. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی منوں باتاں ساریاں سمجھ آ گئیاں. اللہ دے نبی جی میرے واسطے دعا فرماؤ اللہ میرا سینہ صاف فرما دے. میرے نبی نے دعاواں کر دتیاں, میرے نبی نے دعاواں کر دتیاں. قرآن بولدا نہ پیا, قرآن کی تعلیماں دیندا ہے. اللہ رب العالمین نے قرآن دے اندر فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون. اللہ میرا نبی غیرت مند شرم و حیا دا درس دین والا. پتہ لگا نبی آپ بھی غیرت مند ہوندا ہے نالے سبق بھی غیرت دا دیندا ہے. آپ بھی شرم و حیا دا پیکر ہوندا ہے تے شرم و حیا دا درس دیندا ہے. او جدے اندر شرم و حیا نہ ہوئے اپنے آپ نو نبی کہلاندا پھرے تے او نبی ہو سکدا نہیں. اور جدی اپنی کتاب جس دا بیٹا مرزا بشیر احمد سیرت المہدی جلد نمبر 3 اور صفحہ نمبر 142 او دے اندر لکھدا ہے آندا ہے کہ میری والدہ صاحبہ تو روایت ہے کہ ایک دن ابا حضور بیٹھے سن تے ایک بی بی آئی, انہیں اپنے کپڑے اتارے تے اوتھے انہاں دے سامنے غسل کرن لگ پئی. غسل کرن لگ پئی مرزا قادیانی دے سامنے. تے مرزے نے انہوں کچھ آکھیا, بلکہ وہ انہاں کماں دا جڑا نا بڑا شوقین سی, ایڈا بے ایمان. یہ بھی گل حقیقت دے. 15 سال دی ایک بچی جدا نام سی محمدی بیگم, او دا باپ جڑا نا وہ مرزا قادیانی کو لایا, آ کے کہندا بھی تہاڈی انگریز نہ بابا گل بات ہے, میرا مسئلہ جڑا ہے نا یہ حل کر دے. آندا ہے بھی ٹھیک ہے کل آئی. آیا جناب اگلے دن اس بچی دا باپ جس وقت آیا تے مرزا قادیانی کہندا منو رب نے وحی نازل کیتی ہے میرے تے کہ تو اپنی بچی دا رشتہ منو دے دے. یہ دی عمر 55 سال دا بڑھا بے ایمان ہے. یہ آندا ہے کہ منو رب نے وہی کی نعوذ باللہ من ذالکا, اکھاں دے اندر حیا ہی کوئی نہیں. وہ آندا ہے بھئی منو میرا کام کر نہ کر. اے انجام آتھمو دی کتاب ہے, او دے اندر سارا واقعہ آپ ہی لکھیا. ہاں جی, تے او کہندا بھی میں کام نہیں تیرے کو کروانا. ٹر گیا, نال ہی پیغام بھیجیا سو تو کام نہ کروا پاوے, لیکن اللہ پاک نے میرا نکاح دے نہ کر دیتا. اور پریشان ہے کہ عجیب جہا باتاں کر لا پہ. انہیں جلدی انج کام کیتا, انہیں اتھوں لاہور دے کول علاقہ پٹی, اتھوں دا ایک سلطان احمد ایک لڑکا او دے نال نکاح کر دیتا. اے آندا ہے منو اللہ پاک نے وحی کیتی ہے, آجا تو نکاح کیتا ہے نا, اس نکاح تو 2.5 سال بعد تیرا جوائی مر جائے گا, یہ دوبارہ میرے نکاح چاہے. اچھا وہ جناب 2.5 سال بھی گزر گئے. پھر کہندا کہ اللہ نے میرا نکاح کرتے چھڑے آئے دے نال, میری زندگی دے اندر ضرور میرے نکاح دے اندر آئے گی, اگر نہ آئی تے میں جھوٹا, میری او سزا جڑی چور دی سزا. تے اپنی کتاب جی کی لکھدا آندا منو جے میں جھوٹا ہویا تے منو تسی جناب رسے پا کے گلیاں چ گھریسو, منو جو مرضی کرو, میں اس کام جو جھوٹا نہیں جے سچا جے. اللہ میری توبہ. اے ہو جے بے ایمان ہویا اس طرح. او محمدی بیگم دا نکاح مسلمان نال ہویا, او 1966 دے اندر فوت ہوئی, اور او دا خامد بھی بڑی دیر تک زندہ رہا. مرزا قادیانی جہنم رسید ہو گیا. تے مولانا عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ فرمایا کر دے, کیونکہ مرزیاں دا یہ عقیدہ ہے, مرزیاں دا عقیدہ جنہیں مرزے نو نہیں منیا او جہنم چ جائے گا. تے اے محمدی بیگم جیڑی ہے انہیں مرزے نو نبی نہیں منیا, نہ اے دے باپ نے نبی منیا. او فرمایا کر دے گویا کہ اے کہندا مرزا قادیانی کہندا
کہ میرا نکاح ہویا چلو اتنے نہیں تو اگلے جہان تے میرے کو آئے گی نا. مولانا عبداللہ فرمایا کر دے کہ وہ جہنم دے اندر گویا کہ مرزائیاں دے نزدیک محمدی بیگم جہنم دے اندر ہون مرزا قادیانی برات لے کے جائے گا جہنم میں تے جے انہاں گھر جو ہی رکھ لے جے انہاں گھر جو ہی رکھ لیا. اس قوم نو اللہ ہدایت عطا فرمائے. الحمدللہ اہل حدیث بیدار نے اور تسی بھی بیدار رہو. قادیانیہ دی بڑی سازش ہے. قادیانیہ نے اعلان کیتا ہے انہاں دے جو روحانی پیشوا خلیفہ نے اعلان کیتا ہے کہ سال دے اندر کسے ایک مسلمان نو ضرور قادیانی بنانا ہے. حضرات اپنی صفحہ اندر اتحاد پیدا کرو, ختم نبوت دا علم حاصل کرو. اب ویکھو جو تواڈے سامنے اب ماحول بنے ہے لاہور دے اندر آسمہ جہانگیر دا جنازہ, ایسی بغیرت خاتون کہ جس نے اسلام دا مذاق اڑایا اور اسلامی جو حداں نے انہاں دا مذاق اڑایا, علل اعلان اسلام دے خلاف بغاوت دا اعلان کیتا, تے ساڈا میڈیا اور ساڈی حکومت او دے متعلق جناب متفقہ قرارداداں پیش کر رہے ہیں, او دی عظمت نو سلام پیش کرتے ہیں. پھر اللہ نے رسوا کیسا کیتا, اوے ایک کوئی بہادری نہیں کہ جنج دی آپی سی تے اونج دا جنازہ پڑھان والے تے اونج دے پڑھن والے, اونج دے پڑھن والے جنازہ پڑھن والے تے اونج دے پڑھان والے. ایک قادیانی خاتون جدا اپنا خامد جن نے آپی قرار کیتا کہ میرا خامد جڑا قادیانی ہو دی اپنی زندگی میری اپنی زندگی, اپنی حقیقی بیٹی دا نکاح عیسائی نال کرن والی اور او دا نکاح مولانا مودودی دا اے ہوئی بیٹا جن نے جنازہ پڑھایا وہ پڑھان والا نکاح پڑھان والا. اور سنو قرآن و حدیث نو اپناؤ, اپنے گھراں دے اندر لے آؤ, اسلام دی تعلیمات تے عمل کرو. اور یاد رکھو اے مودودی دا بیٹا اعلان کردا میں انجی کرانگا, اترا تو انجی کر. الحمدللہ اہل حدیث بیدار نے ہر لحاظ نہ تیرا رستہ روکن گے جب تک اہل حدیث دے اندر جان ہے, منہ اندر زبان ہے, آخری سانس ہے. نہ رب دی توہین ہون دیں گے, نہ مصطفیٰ دی توہین ہون دیں گے, نہ اسلام دی توہین ہون دیں گے انشاءاللہ. ہاں جی, میں جڑی بات عرض کر رہے ہیں آخری باتاں کہ میرے نبی آپ بھی غیرت مند تے شرم و حیا دے پیکر تے درس بھی شرم و حیا دے دین والے. تے اے دی حالت کی ہے, اے دی حالت اے وے اللہ میری. تو میرے نبی علیہ السلام نے نا میرے آقا علیہ السلام دے کول بی بی آئی محبوبہ بیعت کرنی ہے. نبی پاک علیہ السلام مردہ نال تے ہاتھ دے نال بیعت کر دے. عورت آئیے میرے آقا علیہ السلام فرماتے نے بی بی آپ پردہ لگا اس پردے نو ہاتھ تو لا دے تے تو واپس کر چلی جا. میرے نبی علیہ السلام غیر محرمہ نال ہاتھ ملان دے نہیں ملان دے. اللہ اللہ اللہ. میرے نبی علیہ السلام شرم و حیا دا درس دین والے. اے تل کی حالت اے تا اپنے اپنو نبی کہندا نعوذ باللہ من ذالکا. اوے سیرت المہدی ایک انہاں دی کتاب ہے, جلد نمبر 3 صفحہ 210 والا باب ہے. لکھیا ہے بانو نامی ایک مرزے دی نوکرانی سی, عقل مند ود کے تے پوج کے سیانی سی. ایک راتی مرزے دیاں اور لتاں گھٹ رہی سی, غیر محرم ہے. ایک راتی مرزے دیاں اور لتاں گھٹ رہی سی, دولتاں سواب دیاں کلی لوٹ رہی سی. تے کہن لگی حضرت جی سخت سخت کی ہے. مرزے ہو رہا آکھیا ہے منجی دی ہی ہے, پیر تے مریدنی دی جئی ماری ماتے دوانو نہ پتہ لگا ہی ہے کہ لاتے. وہ ساری بس یہ نہیں پتا سی کہ میرے کو جو بیٹھی دے یار
اجدا بندہ اللہ رب العالمین نے قرآن چ فرمایا مومنو اے ایمان دا دعویٰ کرنے والے فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون اللہ علیہ وسلم معراج تے جا رہے ہیں میرے نبی صلی اللہ علیہ وسلم معراج تے جا رہے ہیں معراج دے سفر دیاں تیاریاں نے آقا علیہ الصلوۃ والسلام حتیم دے اندر تشریف فرمانے تے جبریل امین آئے جبریل امین آئے تے آ کے کی آندے نے عرض کی تی جبریل سونے نو آ کے عرض کی تی جبریل سونے نو آ کے چلو آقا رب دا پیغام آ گیا سواری لئی درتے ہے براق آیا سواری لئی درتے ہے براق آیا واگاں پھڑن لئی غلام آ گیا ہے تے جدوں اقصیٰ چ پہنچے میرے آقا پیارے کھڑے سن پیغمبر انتظار وچ نے سارے تا جبریل نبیہ نو اعلان کیتا تا جبریل نبیہ نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے جدوں فلکاں تے پہنچے میرے آقا پیارے جدوں فلکاں تے پہنچے میرے آقا پیارے کھڑے سن ملائکہ کے تار اندر سارے ملائکہ نو رب نے اعلان کیتا جنت سجاؤ مہمان آ گیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام جنت دے اندر پہنچے میرے نبی علیہ الصلوۃ والسلام گزر رہے ہیں اور جنت دیاں زیارتاں کردے جا رہے ہیں دیدار کردے جا رہے ہیں منظر ویندے جا رہے ہیں میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ویکھیا ایک بڑی پیاری کوٹھی بڑا پیارا محل ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام نو میرے آقا پوچھ دے نے جبریل اتنا پیارا کدا محل کدی اتنی پیاری کوٹھی ہے اے محبوبہ ایک کوٹھی ہے محل تواڈے عمر دا عمر دا اے محل میرے نبی بڑے خوش ہوئے میرے آقا علیہ الصلوۃ والسلام انج کر کے اندر جان لگے تے ایک عورت جی نظر آئی میرے نبی ایڈی شرم و حیا والے میرے نبی باہر آ گئے میرے نبی اندر داخل نہیں ہوئے میرے نبی صلی اللہ علیہ وسلم ایڈی شرم و حیا والے میرے آقا فرماتے نے آگے عمر میں تیرا محل جنت اندر ویکھ کے آیا اندر داخل ہون لگا ایک عورت نظر بھی عورت سی وچ گزر دی پئی میں واپس ہو گیا عمر نو کہندے نے میرے آقا عمر تیری منو خیرت یاد آ گئی میرے عمر فرماتے نے سونیا تواڈے کول کادیاں خیرتاں اللہ رب العالمین نے منو اگر اسلام دی دولت نال نوازیا سونیا تواڈیاں محنتاں نے میں جڑی گل کرنی چاہنا میرے نبی شرم و حیا والے میرے نبی غیرت مند میرے نبی نے سبق بھی صحابہ نو کیڑا پڑھایا ہے شرم و حیا والا پردے والا خیرت والا سبق منو یاد آیا آخری گل سن لو امام الانبیاء علیہ الصلوۃ والسلام ایک بی بی آئی ہے کالے جے رنگ دی
काले जे रंग दी ते है भी लौंडी है ते पर्दे दे अंदर आई है। मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नो आके अर्ज कर दी है, अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम जी, ए महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मेरे वास्ते दुआ कर दियो। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम पुछदे ने, ए बीबी कादी दुआ करानी है? ए महबूबा मैनू मिर्गी दा दौरा पैंदा है। अल्लाह दे नबी अलैहिस्सलातु वसलाम जी मैनू मिर्गी दा दौरा पैंदा। महबूबा बड़ी बुरी बीमारी है वाली, ये जड़ी बड़ी परेशान कर दी है। अल्लाह कोलों दुआ करो कि अल्लाह पाक मैनू शफावां दे दे। बीबी नू ये पता है ना मेरे नबी अलैहिस्सलातु वसलाम दियां दुआवां अल्लाह रद्द नहीं करदा। मेरे नबी जदों दुआ करदे ने अल्लाह रहमतां फरमा देंदा। मेरे नबी दी दुआ दा इन्ना असर मौला शफीउर रहमान मुबारकपुरी रहमतुल्लाह अलैह अर्रहीक मखदूम अंदर लिख देने, इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम छोटी जी उम्र देने, छोटी जी उम्र देने मक्के दे अंदर बारिशां नहीं जे हो रही और पूना वाली दे बासी और इर्द गिर्द होने वालों किताब सुन्नत दे परवाने फरमाते ने कि मक्के दे अंदर बारिशां नहीं हो रही, लोग की तवाफ कर देने, रब कोलो दुआवा कर देने, रब्बा मी पा दे, रब्बा मी पा दे, बारिशां नहीं हो रही। कोई मुल्तजम नु पकड़दा अल्लाह मी पा दे, बारिशां नहीं हो रही। कोई हतीम अंदर नमाज पढ़दा रब्बा सोने अपनी दुआवां करदा अल्लाह मी पा दे, अल्लाह मी पा दे, अल्लाह अल्लाह अल्लाह। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम छोटी जी उम्र दे ने सरदार अबू तालब ने अपने भतीजे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नु अपने कंधियां ते सवार कीता, कंधियां ते सवार करके ते लै गए ने ते बैतुल्ला दे नाल मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी बैतुल्ला दी दीवार दे नाल मेरे नबी दी कांट मुबारक ला दिती है। बिठाया, बिठा के कहते ने पुत्र इंज करके जरा बुक ते बनाओ, बुक बनाया ते ए मेरे बेटे हो रब नू आखो अल्लाह मी पा दे, रब नू आखो अल्लाह मी पा दे। मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम इस तरह करके दुआ कर देने अल्लाह मी पा दे, अल्लाह मी पा दे। रावी बयान करदा वेखो मेरे नबी दी दुआ दा असर, ए हाथ आले थल्ले नहीं आए, अल्लाह ने पहले ही बारिशां नाज़िल कर दी। आ मेरे नबी दी दुआ दा असर ते माई नो पता है ना बीबी नो पता मेरे नबी दी दुआ रब रद्द नहीं करदा। ए अल्लाह दे नबी जी मेरे वास्ते दुआवां कर दियो। माई नो पता है ना मेरे नबी दी दुआ दा किन्ना असर। अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु जनाब अबू हुरैरा आए ने परेशान आका फरमाते ने परवाने क्यों परेशान? ए सोने की गल दसा वाकई परेशान। मेरे आका फरमाते ने दसते सी सोने ना ही पुछो चंगी गल है, नहीं दस गल की है सोने। सुबह मैं जदों आउण लगा ते मेरी अम्मी तुहानू बड़ियां गालां दे रही सी, मेरी अम्मी तुहानू बड़ा बुरा बोल रही सी ते मैं बड़ा ही समझाया। मां है ना किन्ना समझा सकना, कोई हाथ ते मैं उठा नहीं सकिया। मां जड़ी मेरी बड़ी मेरी मां ने बड़ियां तुहानू गालियां दित्तियां। सोनिया तुसा ओदा की वगाड़िया, सोनिया तुसा ओनू की आखिया, लेकिन तुहानू गालियां बड़ियां मिलियां ने। मेरे आका मुस्करा पै। आका फरमाते ने अबू हुरैरा दस ना हुण तू की चाहना? महबूबा मेरी मां वास्ते दुआ कर दे। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने ओथे ही दुआ की, या अल्लाह अबू हुरैरा दी मां नू हिदायत अता फरमा। ते अबू हुरैरा रज़ी अल्लाह तआला जल्दी उथों निकले, घर दा दरवाजा आके खटकाया, दरवाजा बंद है। महसूस किया अम्मा जी गुसल कर रहे ने ते जदों मां ने दरवाजा खोलिया ना ते नाल ही पढ़ दिए अशहादु अल्लाह इलाहा इल्लल्लाहु व अशहादु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु।
فرماتے نے میرے نبی دی دعا دا اینا اثر میں گھر وچ بعد چ پہنچیا رب نے پہلے ہی دعا قبول کر لئی تے مائی آئی ہے آندی ہے محبوبہ دعا کر دیو اللہ منو شفاواں عطا فرمائے تے ہے کالے جے رنگ دی اندازہ کرو تے ہن ہے بھی ماڑی ہے بھی غلام ہے بھی لونڈی ہے میرے آقا فرماتے نے بی بی تنگ تے تو بڑی ہے تے منو اے دس رب کولو جنت لینی ہے اس بیماری دے عوضیاں شفا لینی تے ایمان والی سی نا یقین والی نبی دی زبان تے یقین تے ایمان تے عرض کر دی فوراً ہی یہ نہیں کہ سوچ کے دس نہیں ہے فوراً ہی کہیں دیئے محبوبہ رب کو لو جنت لینی محبوبہ رب کو لو جنت لینی ہے بی بی کہیں دیئے محبوبہ دن تے گزری جان گے دکھاں والی زندگی بھی گزر جائے گی ایک بندہ دکھاں دے نال دن گزار دا ہے ایک بندہ سکھاں دے نال دن گزار دا ہے دنوں او دے بھی ننگے دنوں دے بھی ننگے ایک فاقیہ نال زندگی گزار دا ہے ایک مال نال زندگی گزار دا ہے دنوں دے بھی گزر گئے دنوں دے بھی گزر گئے ایک آنسواں دے نال زندگی گزار دا ہے ایک خوشیاں دے نال زندگی گزار دا ہے او دن تے گزری جاندے نے کیوں نہ نبی کو لو آج آخرت دا سودا کر لئیے میرے نبی علیہ السلام نو عرض کر دیے محبوبہ انج کام کرو رب کو لو دعا کرو اللہ رب العالمین منو جنت دے دے میرے آقا فرمان دے نے میں دعا کر دیتے سونیا ایک دعا ایک اور کر دیو اے محبوب پیغمبر علیہ السلام دعا کر دیو کہ جدو منو مرگی دا دورہ پہندہ نا تے او دو میرا پردہ جڑا او اتر جاندہ ہے کالے جے رنگ دی شرم و حیا دی پیک کر جڑی میں گل کرنی چاہنا محبوبہ او دو میرا پردہ جڑا اتر جاندہ ہے رب کو لو دعا کرو کہ جدو جننے مرضی منو ہوں دورے پہ میں شکوا نہیں کرانگی گلا نہیں کرانگی لیکن میرا پردہ نہ اترے کرے میرا پردہ ظاہر نہ ہوئے کرے انی شرم و حیا والی اے عورت میرے آقا نے دعا کی تھی اور راوی روایت بیان کر دے اور محدثین بیان کر دینے بی بی جتنی دیر بھی زندہ رہی ہے ایک روایت دے مطابق 18 سال زندہ رہی ہے بی بی نو دورے پہندے رہے نے لیکن ایدہ پردہ اللہ نے نہیں کھولیا اللہ پاک ساڑیاں بھی عورتانو پردے دا پابند بنائے شرم و حیا دا پابند بنائے وما علینا الا البلاغ